الذی یحیی و یمیت، جیڑا زندہ بھی کردا ہے، جیڑا موت بھی دیندا ہے، جیڑا زندگی بھی عطا کردا ہے، جیڑا پیدا بھی کردا ہے، موت بھی طاری کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام آپ نو بلایا گیا، ہن نمرود دا محل بھی سجیا ہویا، دنیا بڑی کھڑی ہوئی تے نمرود نے آکھیا اے ابراہیم دس تیرا خدا کیڑا ہے، کنوں تو اپنا خدا ماننا ہے، مینوں چھوڑ کے کنوں خدا ماننا ہے، میں انہاں نو رزق دینا وا، میں انہاں دا اج رزق بند کر دیاں تے اے بھکھے مر جان، میں انہاں نو رزق دینا وا تے میں انہاں دا خدا وا، مینوں اے سجدہ کر دینے، تو کیڑے خدا نو ماننا ہے، تو کیڑے خدا دی عبادت کرنا، تیرا کیڑا رب ہے؟ حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا میرا رب وے الذی یحیی و یمیت، جیڑا زندہ بھی کردا ہے، جیڑا موت بھی دیندا ہے، جیڑا زندگی بھی عطا کردا ہے، جیڑا پیدا بھی کردا ہے، موت بھی طاری کردا ہے۔ نمرود نے جدوں ایک گل سنی کہن لگا بس انی کو گل ہے، زندگی موت میرے ہاتھ دے اندر بھی ہے، زندگی موت دا مالک میں میاں، آ ذرا ویکھنا راتی عدالت دے اندر دو بندیاں نو جناب ایک بندے نو سزائے موت دا فیصلہ سنا دیتا گیا، ایک بندے نو جناب والی رہائی دا فیصلہ سنا دیتا گیا۔ نمرود نے جدو جناب والی او دوویں شخص نمرود دے دربار دے اندر آ گئے، نمرود کہن لگا اے ابراہیم ویکھنا اے بندے نو راتی پھانسی ہو جانی ہے، اج رات اس بندے نے رہا ہو جانا ہے، ویکھنا جڑے بندے نے رہا ہونا ہے میں انہوں موت دے دیواں گا، جن نے اج پھانسی لگنا ہے میں انہوں رہا کر دیاں گا، اے زندگی موت دا فیصلہ میرے ہاتھ دے وچے۔ حضرات ذی وقار نے جناب جنوں رہائی دینی سی انہوں جناب پھانسی دے دیتی، جنوں جناب موت پھانسی دینی سی انہوں رہا کر دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدو اے منظر ویکھیا آپ مسکرائے، چہرے تے مسکراہٹ آئی، آپ نے فرمایا قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب، آپ نے فرمایا میرا رب وے جڑا مشرق دے وچوں سورج نو طلوع کردا ہے مغرب دے وچ غروب کر دیتا ہے، اے نمرود اگر تو رب ہے پھر مغرب دے وچوں سورج نو طلوع کر مشرق دے وچ غروب کر۔ جدو آپ نے اے دلیل پیش کی تھی نمرود پریشان ہو گیا، ٹینشن دا شکار ہو گیا، ہن پتہ ہے میں جھوٹا خدا ہاں، ہن میں جناب مشرق دے وچوں سورج نو غروب نہیں کر سکدا، مغرب دے وچوں سورج نو طلوع نہیں کر سکدا۔ لوگاں نے جدوں اے نمرود دی بے بسی نو ویکھیا فبہت الذی کفر، سارے جناب نمرودی بغلاں وچ ہاتھ پا کے اس طرح پریشان ہو کے کھڑے ہو گئے، ٹینشن دا شکار ہو گئے۔ اے نوجوان نے بڑی وڈی دلیل پیش کر دیتی ہے، نمرود بے بس ہو گیا۔ نمرود نے آکھیا اے چپ کرو، اس منڈے نو گرفتار کرو، انہاں ہاتھ کڑیاں لگاؤ، انہوں دوبارہ جیل سٹ دیو۔ انہیں جناب اپنے وڈے وڈے جناب سارے حواری بلا لے، سارے نجومی بلا لے، کہن لگا اس بندے دا کی کریے۔ ایک کافر وچوں بولیا، انہیں آکھیا میں ایک مشورہ دینا وا، اگر تسی میرے مشورے تے عمل کر لو پھر لوگاں نو جناب پتہ چل جاوے گا، نمرود دے مقابلے دے اندر کھڑا نہیں ہونا، نمرود دے سامنے نہیں آنا، نمرود دے خلاف گلاں نہیں کرنیاں۔ حضرات ذی وقار نمرود نے کیا ہاں بولنا، تیرا کی مشورہ ہے؟ اس گل نو بھی اللہ نے قرآن دے اندر نقل فرمایا قالوا حرقوا وانصروا آلهتكم إن كنتم فاعلين۔ او جناب والی کہن لگا میرا مشورہ ہے کہ اے ابراہیم نو اگ دے اندر اگ جلاؤ،
ایک جناب والی بھیانک اگ تیار کرو، انہوں جناب زندیاں اس اگ دے وچ سٹ دیو، زندہ جلا دیو، تاکہ آن والے لوگاں نو پتہ چل جاوے جیڑا نمرود دے مقابلے دے اندر کھڑا ہوندا ہے ان دا انجام اے ہوندا ہے کہ انہوں جناب دنیا دی اگ دے وچ زندہ سٹ دیتا جاندا ہے۔ نمرود نے جناب جدو ایک گل سنی، نمرود دے جناب اے مشورہ پسند آیا، بعد جناب علماء فرمایا اے جناب مشورہ نمرود نے دیتا، بعد نے فرمایا ایک ہوندہ ہواری منن والا کافر بدبخت ان نے مشورہ دیتا۔ حضرات علماء فرمایا جن نے مشورہ دیتا اللہ دی ذات نے انہوں ایسا بھیانک عذاب دیتا، ایسی بھیانک سزا دیتی۔ علماء فرمایا او جناب انہوں رب نے زندہ زمین دی اندر درگور کر دیتا ہے، قیامت تک او جناب زمین وچ دھنسیائی جاوے گا، دھنسیائی جاوے گا، اتنا سخت انہوں عذاب ملیا ہے۔ میں آکھیا جڑا اللہ دے نبی دے خلاف مشورہ بھی دیندہ ہے اللہ انہوں زندہ زمین وچ درگور کر دیندہ ہے، جڑا نبی دی شان وچ گستاخی کردہ ہے ان دا انجام پھر کی ہوندہ ہے۔ جڑا نبی دی شان وچ صریحاً گستاخی کرے تے ان دا انجام کی ہوئے گا۔ انہیں مشورہ دیتا تھی حضرت ابراہیم علیہ السلام دے بارے کہ قالو حرکو اے نمرود اگ جلاؤ، اگ وچ انہوں سٹ دیو، زندے نو سٹ دیو تاکہ آن والے لوگاں نو پتہ چل جائے، او ڈر جان، او پریشان ہو جان کہ جناب آئندہ جناب نمرود دے خلاف نہیں کھڑا ہونا، آئندہ نمرود دے مقابلے دے اندر نہیں آنا، نہیں تا زندہ اگ وچ یہ سٹ دے گا۔ حضرات ذی وقار اتنی مشورہ دین والن انی سخت اج بھی زمین وچ دھنسایا جا رہا ہے، قیامت تک وہ دھنسیا جائے گا۔ میں آکھیا اے حضرت ابراہیم علیہ السلام آپ دی شان وچ انہیں گستاخی کیتی کہ مشورہ دیتا تے جن نے دو جہانہ دے شان وچ دو جہانہ دے سردار دی شان وچ گستاخی کیتی، ان دا حال کی ہوئے گا؟